ابی رضی اللہ عنہ ممبر تے بیٹھے ہوئے میاں صحابہ نو خطاب کر رہے نے، میاں ممبر تے بیٹھے ہوئے واز کر رہے نے، ممبر تے بیٹھے ہوئے تقریر کر رہے نے۔ کیسا منظر ہوئے گا؟ حضرت ابی رضی اللہ عنہ دی زبان تے جملے آ گئے رب دے قرآن دے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ۔ وہ آیات تقوی تلاوت کر رہے نے، جو توجہ ہوئے تے گل کرنا چاہنا وا۔ اے میاں آیات تقوی وہ تقوی دے پہاڑاں دے سامنے پہ پڑھ دے نے، جنہاں نو متقی رب کہندا ہے، جنہاں نو متقی رب کہندا ہے۔ اولئک الذین امتحن اللہ، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ جنہاں دے بارے چ رب کہندا ہے اج آیات تقوی انہاں دے سامنے تلاوت پیاں ہوندیاں نے، جنہاں دے ٹیسٹ میں لے نے، جنہاں دے دلاں نو میں چیک کیتا ہے، جنہاں دا امتحان میں رب نے لیا ہے۔ میرا امتحان ممتحن لے لے، کامیاب کر دے وے، سارے اعتماد کر دینے، بورڈ وچوں پوزیشن آ جائے سارے اعتماد کر دینے، ضلع وچوں پوزیشن آ جائے سارے بورڈ تے اعتماد کر دینے، تحصیل وچوں پوزیشن آ جائے سارے بورڈ تے اعتماد کر دینے۔ قربان صحابہ تواڈے تو اے عدالت خدا دیے، اے ممتحن اللہ ہے، نتیجہ بھی میرا اللہ پیا سناندا ہے۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ حضرت ابی تقوی دے پہاڑاں دے سامنے میاں آیات تقوی تلاوت کر رہے نے، جی میں اج جمعے دا اجتماع ہو رہا ہے، لوگ اکٹھے نے، میاں مسجد نبوی وی اندر بھی حضرت ابی دے سامنے عام لوکی نہیں بیٹھے، نبی دے یار بیٹھے نے، نبی دے وفادار بیٹھے نے، نبی دے جانثار بیٹھے نے، نبی دے یار وفادار جانثار پیروکار میرے آقا دی نسبت تے سنگت تے تعلق رکھن والے بیٹھے نے، میرے نبی دے دیوانے بیٹھے ہوئے نے، میرے نبی دے